حضور دی بارگاہ چایا میرے نبی فرمیندن او گھڑا پانی دے تڑے سامنے رکھو سی چاہ میرے نبی پنجے انگلیاں توجہ کرے سو پنجے انگلیاں پانی دے گھڑے وچ رکھی ہیں میرے نبی فرمیندن غلامو جی سونا فرمایا آؤ پانی پی گھنو 1400 صحابہ کو زائدان سہی بعض نے آکھیا 1200 آن بعض آکھیا 1400 آن میں کیوں تے تقسیمہ ونڈا لے پاسے بنیا اب 1400 آن اگر 14,000 ہوں میں نا ہمیں 14 لاکھ ہوں میں نا انگلیاں دے بچو حضرت جابر فرمیندن میں خود منظر دے دا پیا میرے کریم آقا گھڑے بچ میں پانی دے بچ ہاتھ گھتے سی میرے نبی فرمیندن علی جی فرمایا آپ ہی پانی پیو اپنے سواریاں کو پلاؤ اپنے مشکیزے بھار گنو جڑ ویلے سارا کچھ تھی گیا نا ادھرو پانی لیا تقسیم تھین دے ہن غلام گھڑے والے نہیں دے دا سرکار دا حسن پیا دے دے ہن توجہ رکھے سو میں جملہ دینا دے دا پیا کتنا ایک لطف گھن دے وے کتنا ایک عالم تصور دی دنیا وچ وانتے وہ منظر کو سامنے رکھے سو تے بعد لطف آوے سی مزہ آوے سی حضرت علی پاک فرمیندن سارے غلامہ پانی پی گدا سواریاں پانی پی گدا تے میرے حضور فرماندن غلامہ دسا تے صحیح پانی دے وچوں کو ایک قطرہ بھی پانی دا گھٹ تھا یا کانی تھا دے رب کعبہ دی قسم پیدا کرنے والے رب دی قسم پانی دا ایک قطرہ ہی کانی ختم تھیا ایک قطرہ بھی گھٹ کانی تھیا پورے دا پورا پانی ہے میرے نبی فرمیندن والبانج تے کو چھٹی ہے آدھے سونا بنجن جو گا تا چھوڑا کانی وے بنجن دے اچھی ویسے سبحان اللہ ہاتھ چاہ دبلے سبحان اللہ آواز جنانے گرامی قدر تیار پہ گھڑی رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ لے آپ فرمان دے نہیں جدو کو کالے رنگ دا حبشی غلام آیا جدو میں کریم آقا امام الانبیاء علیہ حسن ویکھیا اتنے میاں صاحب نے قلم چکیا فرمان دے کالے کلڈ لے او بھئی ظلف مہی